جڑا دنیا تے جدے نال پیار کردا ہے وہ جنت او دے نال ہی ہوئے گا، وہ قیامت نو او دے نال ہی ہوئے گا۔ فیصلہ بادیو ایتھے ایک گل میرے تو آڈے سمجھن والی بھی ہے، اگر ساڈی محبت اداکاراں دے نالے، اگر محبت گلوکاراں دے نالے، اگر محبت قوالاں دے نالے، اگر محبت گویاں دے نالے، اگر محبت انہاں گندے لوگاں دے نالے، یار پھر ڈریا کر کتے اللہ ذوالجلال قیامت دے دن انہاں گندیاں لوگاں دی صف چ کھڑیاں نہ کر دے وے۔ اگر محبت انبیاء دے نالے، اگر محبت شہداء دے نالے، اگر محبت اولیاء دے نالے، اگر محبت علماء دے نالے، پھر مینوں کہن دے قیامت دا دن ہوئے گا اللہ جنت چ ساتھ بھی دے گا تے انہاں عظیم لوگاں دا عطا فرمائے گا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اللہم رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ درود و سلام امام المرسلین خاتم النبیین شفیع المذنبین میرے اور تسا ساریاں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ ساڑھے ساریاں دی طرفوں بے حد و حساب درود و سلام دیاں بارشاں دا نزول فرمائے۔ صاحبو اور عزیز ساتھیو، رمضان المبارک دے اے بابرکت ایام اور مبارک گھڑیاں ایک سال دا طویل عرصہ گزر جان دے بعد اللہ نے سانو عنایت فرمائیاں۔ دعا کرو جڑے چند ایام باقی نے اللہ سانو انہاں کولوں بھرپور فیض یاب ہون دی توفیق عطا فرمائے۔ اور میری دعا ہے کہ میرا سونا رب العالمین سانو
ایک واری نہیں کئی واری ساری زندگی یہ بہاراں ویکھنیاں نصیب فرما. جو چلے گئے مرد خواتین چھوٹے بڑے رب العالمین کروٹ کروٹ انہاں دے درجات بلند فرما کے نجات دا ذریعہ اور سبب. عزیز ساتھیوں، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ او عظیم لوگ سن کہ جنہاں نوں یہ اعزاز ملیا سی کہ انہاں آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھے اور یہ کوئی معمولی شرف نہیں. اندر والا ہے یہ نا، اندر والا ہے یہ نا، ٹھیک ہے نہیں. یہ شرف کوئی معمولی نہیں. کیوں؟ نبی علیہ السلام نے فرمایا جیڑا میرا امتی ایمان دی حالت مینوں ویکھدا ہے پھر ایمان تے فوت ہو جاندا ہے. یا کچھ صحابہ نبی نے بھی سن جیڑا ایمان دی حالت نبی علیہ السلام نو ملے پھر ایمان تے فوت ہو جائے. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ او دے تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے. اے شرف معمولی نہیں. پیغمبر دی زیارت والا. اور میں تے اس طرح بھی کہا کرنا فیصلہ آبادیو، ساڑی ساری زندگی دیاں عبادتاں ریاضتاں حج عمرے صدقات و خیرات روزے نمازاں نوافل الغرض یہ ساریاں نیکیاں ایک پاسے ہون، صرف لمحہ بر ایمان دی حالت مصطفیٰ علیہ السلام دے رخ انور نو بندہ ویکھ لے، ساری زندگی دیاں عبادتاں مل کے زیارت مصطفیٰ دی عبادت دا مقابلہ کر ہی نہیں سکدیاں. اور یہ اعزاز میرے مصطفیٰ دے یاراں نو نصیب ہویا ہے. وہ کیسا سہانا منظر ہوئے گا کہ مصطفیٰ دے یار نبی علیہ السلام نو رج رج کے ویکھ دے ہون گے. اور قسمت تے مقدر دی بات ہے نا کہ انہاں نو مصطفیٰ دے پیچھے جمعے پڑھنے نصیب ہوئے نے. آپ دے پیچھے نمازاں پڑھ دے رہے، میرے پیغمبر دے پیچھے انہاں جنازے پڑھے نے، آپ دے پیچھے قیام کیتا ہے، مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے نال انہاں سفر کیتے نے، پیغمبر نو مسکراندیاں ویکھے ہے تے اللہ دے نبی نو آنسو بہاندیاں انہاں ویکھے ہے. اور ایتھی بس نہیں، بعض او بھی سن کہ جنہ حضور علیہ الصلوۃ والسلام نو بلایا ہے، اپنے گھر بلا کے آپ نو کھانا کھلایا ہے، گھر دے اندر 2 رکعتاں نماز پڑھوائیے کہ اس جگہ تے خواتین نماز پڑھن گیاں یا اسی سنتا نفل اس جگہ تے گھر دے اندر پڑھاں گے. اور پھر نبی علیہ السلام نو تحفے تحائف دے کے روانہ کر دے رہے. اج ساڈا بھی دل کردا ہے
اسی نبی علیہ الصلوۃ والسلام دا او زمانہ او وقت پاندے تے رج رج کے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اسی ویندے آمینہ دے لال علیہ السلام دیاں اسی زیارتاں کر دے، لیکن عزیزو اے شرف لے گئے میرے پیغمبر دے یار۔ ہن پریشان نہ ہویا جے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میری امت دے لوگو، میں اللہ دا نبی کچھ اعمال ایسے دس دینا ماں تو انو دنیا تے میری رفاقت میرا ساتھ نصیب نہیں ہو سکیا، اے عمل کر کے آنا تو آڈا کام میں تے جنت میرا ساتھ رفاقت دینا عرش والے رب دا کام ہے۔ لو جنت بھی ملے تے نبی دا ساتھ بھی ملے، جنت بھی ملے تے رفاقت رسول بھی ملے۔ تیرے سب کو تھوڑی جی باز نا بیس ساری یہ جی بند کر دو، ٹریبل کھلا سارا سارے کھول دے، تے دوسرا نا کوشی کو رپیڈ سارے بند، بس ٹھیک ہے۔ نالے ایس میک دی تار نہیں لگ دی، اے بھی لپی لا دے ہوں دے چاہ۔ جنت بھی ملے تے نبی دا ساتھ بھی ملے، جنت دا حصول بھی ہوئے تے مصطفیٰ دا ساتھ بھی ہوئے، پھر کیا کہنے ہونگے؟ دعا کرو اللہ مینو تو انو سارے انو جنت اندر مصطفیٰ دی رفاقت نصیب فرما دے۔ لو اس حوالے نال میں چند گزارشات عرض کر کے اجازت چاہاں گا، ذرا محبت دے نال سماعت فرمایا جے، اور آج اے ذہن اے سوچ اور فکر لے کے بیٹھے آجے کہ سونے مالکا تیرے کولوں اسی صرف جنت ہی نہیں مانگ دے، جنت اندر مصطفیٰ دا ساتھ بھی مانگنے ہاں، اور یہ نصیب ہو گیا تے سونے تے سواگا ہو جائے گا۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن تے غور کرو، وہ کیڑے کیڑے خوش نصیب ہونگے کہ جنہاں نو جنت دے اندر مصطفیٰ دی اللہ رفاقت نصیب فرما دیں گے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے، اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ پہلے مجموعی طور تے قرآن دی اس آیت دے اندر اللہ ذوالجلال نے اس بات دا اعلان فرمایا ہے، فرمایا دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والو جیڑا میری تے میرے رسول دی اطاعت کرے گا، اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کرے گا، اللہ فرماندے نے میں رب قیامت دے دن نبیاں دا ساتھ دے دیاں گا، صدیقاں دا، شہیداں دا، صالحین دا، اولیاء دا، انہاں نیک لوگاں دا ساتھ میں رب العالمین جنت دے اندر عطا کر دیاں گا۔ ہن کیڑے کیڑے خوش نصیب نے
جڑے جنت اندر میرے مصطفیٰ دے گوانڈی ہون گے، جڑے جنت دے اندر میرے مصطفیٰ دے ہمسائے ہون گے، جڑے نبی پاک دی رفاقت دے اندر جنت اندر ہون گے۔ حدیث پاک دے اندر موجود ہے، یہ روایت مسلم شریف دی ہے، حضرت جناب سیدنا انس رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی نے آمینہ دلال علیہ السلام نے بیان فرمایا ہے، میرے آقا فرماندے نے جس بندے نو اللہ دو بیٹیاں عطا کر دیندے نے یا دو پہنا عطا کر دیندے نے، باپ سرتے نہیں بیٹیاں نے یا ایدیاں پہنا نے۔ ایک روایت جامع ترمذی دے اندر جدے اندر تینہ پہنا دا تے تینہ بیٹیاں دا ذکر بھی موجود ہے، یعنی او بندہ جنہوں اللہ بیٹیاں دیتیاں نے اے اپنیاں بیٹیاں دی کفالت کردہ ہے، اپنیاں بیٹیاں دے نال اچھا سلوک کردہ ہے۔ میرے آقا فرماندے نے اس سلوک دی وجہ تو اپنیاں بیٹیاں دے نال اچھا ورتن دی وجہ تو اپنیاں بیٹیاں دے نال پیار کرن دی وجہ تو بہناں دے نال شفقت کرن دی وجہ تو اللہ ذوالجلال اینو جنت دے اندر میں اللہ دے نبی دا ساتھ دے دیں گے، اللہ جنت اندر اینو میری رفاقت عطا کر دیں گے۔ راوی اندہ سونیا جدیاں تین نہ ہون دو ہون، پھر راوی نے سوال نہیں کیتا اللہ دے رسول جی ایک بیٹی ہوئے صحابی اندہ مینو یقین سی، نبی علیہ السلام نے فرمایا دو ہون تین ہون جنیاں بیٹیاں ہون اللہ جنت میرا ساتھ دے دے گا۔ ہن میں سوال نہیں کیتا، مینو استاد دی طبیعت دا پتا سی، یعنی میرے مصطفیٰ علیہ السلام آپ نو اگر سوال کیتا جاندہ آپ نے جواب اے دینا سی جدی ایک بیٹی بھی ہوئے وہ اپنی بیٹی نال شفقت کرے، اپنی بیٹی دی کفالت کرے، اللہ جنت دے اندر میرا ساتھ عطا فرما دیں گے۔ تے قرآن اس بات دا اعلان کر رہے ہیں، اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحين وحسن أولئك رفيقا۔ اے ہن دوسرا کیڑا بندہ ہے جنہوں اللہ ذوالجلال جنت اندر میرے مصطفیٰ دی جناب رفاقت نصیب فرما دیں گے۔ حدیث بخاری دے اندر موجود ہے، آمینہ دلال علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین۔ میرے آقا فرماندے نے ایماندار تاجر جیڑا ہے خرید و فروخت دے معاملات دے اندر دیانتداری دا خیال کرن والا، ایمانداری دے نال تجارت کرن والا، دھوکے تو بچن والا، فریب تو بچن والا، کسے نو دھوکا نہ دین والا، ایمانداری نو ملحوظ خاطر رکھن والا، ایک تاجر جیڑا ہے نا تاجر، اللہ دے پاک پیغمبر اسلام نے فرمایا ہے یہ تاجر بھی قیامت دے دن جنت دے اندر نبیاں دے نال ہوئے گا، یہ اللہ دے پیارے انبیاء دی صف دے اندر ہوئے گا، صدیقین دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا، صالحین دے نال ہوئے گا۔ یہ تجارت پیغمبرانہ پیش ہے، اگر اے دے اندر ایمانداری ہوئے گی، اگر اے دے اندر دیانتداری ہوئے گی، یہ نہیں کرما آلے نے لین دے وٹے ہور رکھے نے تے جناب ویچن دے فروخت کرن دے وٹے ہور رکھے نے، تو آڈا چنگ بزار ایمان نہیں کہ جناب لیندے نے ہور چیز جناب وٹیاں دے نال فروخت کر دے نے ہور وٹیاں دے نال۔ وہ اگلے دن کاری صاحب اسی وہ سنگاڑے لے چنگ بزاروں انہیں چھابڑے دے تھلے وٹا لایا، مقناطیس انہیں چھابڑے دے تھلے لایا ہویا، ایک نہیں کئی تو انہوں بیسیوں واقعات اس طرح دے مل جان گے۔ پھر تو پتہ کی کہندے نے جی بئی مانی نہ کریے تے کام نہیں چلدا۔ اب ایک لو اب مسلمان دی زبان چو اے بات زیب دیندی ہے والا، بئی مانی نہ کریے نظام نہیں چلدا، سارے ملک دا بئی مانی نال بیڑا غرق ہویا پہ۔
اللہ ساڈے حال تے رحم فرما دے. آوے دا آوا ہی بگڑ گیا, کوئی پوچھن دسن والا نہیں. اللہ جس مقصد واسطے اے ملک, اے وطن, اے سلطنت, اے خطہ ساڈے بڑیاں نے قربانی دے کے لیا سی, اللہ او مقصد اج تک پورا نہیں ہویا. اللہ اس ملک دیاں آپ حفاظتاں فرما دے. کو سانو ایماندار سونیاں ترس گیا ہن تے دعاواں کر کر کے بھی, مالکا ساڈے حال تے رحم فرما کے سونیاں آپ ہی کو ساڈے لی کو نیک اچھا بندہ دے دے, انتخاب فرما دے. بہرحال میں جڑی گل دسنی چاہنا, ایمانداری نال تجارت کرنے والا تاجر قیامت دے دن جنت دے اندر انبیاء دے, صالحین دے, صدیقین اور شہداء دے نال ہوئے گا. اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. تیسرا بندہ جنہوں جنت دے اندر میرے نبی دی رفاقت ملے گی, آمینہ دے لال دا ساتھ اللہ جنت دے اندر نصیب کرن گے. حدیث پاک دے اندر موجود ہے, میرے آقا فرماندے نے وہ میرا امتی جدا اخلاق جنہ چنگا ہوئے گا, اخلاق جنہ بہتر ہوئے گا, اونا جنت میرے نیڑے ہوئے گا, اونا میرے نزدیک ہوئے گا. اور ویریو آج اسی فیصلہ کر کے جائیے کہ اساں جنت مصطفیٰ دے کنہ کو نزدیک ہونا ہے, اساں حضور دے کنہ کو قریب ہونا ہے. اسی اپنا اخلاق اینا بہتر کر لئیے, اسی اپنا اخلاق اینا اعلیٰ کر لئیے کہ اللہ سانو بالکل جنت دے اندر مصطفیٰ دے نال جگہ عطا فرما دے. آؤ اپنے اخلاق نو بدلو, اپنا اخلاق بہتر کرو, گھر دے معاملات بہتر کرو, یاراں دوستاں دے نال, عزیز و اقربا دے نال, مسجد دے امام خطیب دے نال اپنا رویہ, اپنا بہیو بہتر کرو. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے اے انسان تیرے نامہ عمال دے اندر سب تو وزنی عمل قیامت نو ہوئے گا تے تیرا چنگا اخلاق ہوئے گا. اچھے اخلاق دا پیکر شخص جیڑا ہے یہ جنت اندر مصطفیٰ دے نزدیک ہوئے گا, آمینہ دے لال دے قریب ہوئے گا. چوتھا کیڑا بندہ ہے جیڑا جنت نبی دا گوانڈی ہوئے گا, حدیث الترغیب دے اندر موجود ہے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے دو مسلمان آپس دے اندر ناراض ہو جاندے نے, آپس دے اندر ایک تھاں رہندے ہیں اونچ نیچ ہوئی جاندی ہے, آپس دے اندر ایک تھاں تے رہندے ہیں بول بلارے ہوئی جاندے نے. نبی علیہ السلام فرماندے نے دو مسلمان آپس دے اندر ناراض ہو گئے نے, تیسرے دن دا سورج ڈبن تو پہلے پہلے جیڑا بندہ سلو واسطے پہل کر لے گا غصہ گوا دے گا, میں مار لے گا. نبی پاک دی حدیث اپنی نظرہ دے سامنے رکھ کے اپنے مسلمان بھائی دے نال سلو کر لوے گا. میرے آقا فرماندے نے اللہ اس بندے نو جنت دے اندر میرا ساتھ دے دیں گے. اے کام سانو بظاہر بڑا اوکھا لگدا ہے, اسی آنے ہیں میں جھک جاواں, میں لف جاواں تے مینوں بندہ کون کہے گا. سونے اے ہے معمولی جیا کامی چکنا, لیکن اے دے پیچھے اجر بڑا تگڑا ہی, اے دے پیچھے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے بہت بڑی بات نو بیان فرما دیتا ہے. فرمایا جڑا سلو واسطے پہل کر لے گا اللہ جنت دے اندر میرا گوانڈی بنا دیں گے. تے نبی علیہ السلام دی ایک اور روایت جو جامع ترمذی دے اندر موجود ہے, حضور علیہ السلام نے فرمایا ہے دو مسلمان آپس ناراض ہو گئے نے, تیسرے دن دا سورج غروب ہو گیا, انہاں آپس دے اندر غصہ گوایا نہیں, آپس دے اندر سلو کیتی نہیں, آپس دے اندر انہاں نے تنازع مکایا نہیں, راہ جاندیاں ملاقات ہو گئی ہے, اس کرما والے نے ادھر منہ کر لیا ہے, اینے دوجے پاسے منہ کر لیا ہے, ایک دوسرے دے کولوں اجنبی بن کے گزر جاندے نے. نبی علیہ السلام نے فرمایا
फरमाया दोवां चों जेड़ा पहले मर गया फमाता दाखल अन्नार, और रब दी जन्नत च नहीं जाएगा बल्कि जहन्नम दे अंदर जाएगा। इस वास्ते सोनियो गुस्से गवाया करो, नाराजगियां खत्म करया करो। ए दुनिया दी आरजी जी जिंदगी है, इस जिंदगी दे अंदर अपने दिलां दे अंदर कदूरतां ते नफरतां, गुस्से ते कीने ते गिले इन्हां नूं जगह ना दे। आ अपने दिल नूं नरम कर लै, अपनी सोच ते फिक्र नूं बदल लै कि नबी अली इस्लाम दा साथ जन्नत अंदर मिल जाएगा। अगर मैं गुस्सा गवा देंगा, आमिना दुर्रे यतीम जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान नाज़िल हो रहे हैं। अल्लाह फरमाते ने व मैं युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वशुहदाए वस्सालिहीन वहसुना उलाइका रफीका। यार ओ केड़े केड़े खुश नसीब ने जेड़े जन्नत दे अंदर मेरे पाक पैगंबर दे हमसाए बननगे। आओ पंजवें बंदे दी गल सुनावा, हदीस पाक दे अंदर मौजूद है। मेरे पैगंबर दा परवाना हजरत जनाब रबिया रजी अल्लाह तआला अन्हु मेरे पाक पैगंबर दे नाल बड़ियां मुहब्बतां ने, मेरे पाक पैगंबर दे नाल बड़ा प्यार करदा है। और ए ओ मेरे पैगंबर दा परवाना है कि जेड़ा अक्सरो बेशतर मुस्तफा दे हुजरियां दे दरवाजे ते बैठा रहिंदा कि कदों साडे उस्ताद नू, साडे मुअल्लिम नू, अल्लाह दे रसूल नू, साडे महबूब नू कम बन जाए, कोई लोड़ पै जाए ते मैं नबी पाक दा कम करके आवां, मैं हजूर दा ओ मामला करके आवां, मैं अल्लाह दे नबी दे आखे लगा, मैं नबी दी लोड़ पूरी कर दियां। इन्ना मुस्तफा नाल प्यार, इन्नी नबी पाक दे नाल मुहब्बत। एक दिन अल्लाह दे पाक पैगंबर इस्लाम नो हजरत रबिया ने वुजू करवाया ते वुजू करवा के जदों फारग हो गया ना, अल्लाह दे पाक पैगंबर ने इंज करके मुहब्बत दी जफ्फी पा लई ते मेरे आका फरमांदे ने आओ परवाने अज मंग लै की मंगना चाहना है। मैं अल्लाह दा नबी दुआ कर देना, अल्लाह तेनू ओ शै अता कर देंगे। आंदा सोनिया मैं कल तुहानू दसांगा मैं किस चीज़ दे मुतल्लक दुआ करवानी है, मैनू को थोड़ा जिहा सोचन दा टाइम दे दिओ। ए साडे तरह दा हुंदा ते जल्दबाजी कर लैंदा, फटाफट कोई सवाल कर लैंदा। नबी दा सहाबी बड़ा सियान है, अपने घर वापस आ गया, सारी रात सुता नहीं, जागी जांदा है, सारी रात सोची जांदा है। और रबिया अगर प्रॉपर्टी मंगेगा, बैंक बैलेंस मंगेगा, अगर जनाब जमीना ते मुरब्बे मंगेगा, अगर अच्छी सवारी मंगेगा, अगर जनाब अल्लाह दे पाक पैगंबर इस्लाम दे कोलों जाके चंगे घर-बार दा सवाल करेगा, दुआ आमिना दे लाल दी होएगी, अता रब्बे जुल जलाल दी होएगी। पर रबिया मौत एक दिन आना है, मौत प्रॉपर्टी इत्थे रह गई, मुरब्बे इत्थे रह गए, घर इत्थे, सवारी इत्थे। क्यों ना हुए जन्नत दे अंदर नबी दा साथ ही मंग लै। हजूर दे नाल अगले दिन मुलाकात हुई, भाई की मशवरा कीता है? आंदा सोनियो अगर कोई चीज़ लैके देनी है तो जन्नत च अपना गवांढी लै दिओ। हजूर फरमांदे ने मशवरा किदे नाल कीता ही? आंदा सोनिया मैनू पता है या मेरे रब नू पता है, बीवी बच्चियां नाल नहीं, भैणां भरावां नाल नहीं, अजीज़ां नाल नहीं, दोस्तां नाल नहीं, आप सोच सोच के फैसला कीता है। भाई सारियां चीज़ां मिल जाणगियां, मुस्तफा दी दुआ होएगी, रब दी अता होएगी, पर हर शै इत्थे छड्ड के टुर जावांगा सोनिया। क्यों ना होए हुण भी तुहाडे बूहे ते बैठा रहना, तुहाडे तो बगैर दिल नहीं लगदा सोनिया, जन्नत च भी अपना साथ ही लै दे। दुआ करो अल्लाह ये लगन साडे दिल अंदर भी पैदा कर दे। मेरे मुस्तफा इस्लाम ने फरमाया, आप फरमाते ने परवाने अगर ये गल है, आप फरमाते ने फिर रात नू उठ के नफली इबादत करया कर।
کیوں؟ رات دی نفلی عبادت اللہ دی لاڈلی نماز ہے، بڑی پیاری نماز، اللہ نو بڑی پسند ہے۔ تے اے ضروری بھی نہیں کہ تسی 8 رکعتاں 15 رکعتاں 20 رکعتاں پڑھو۔ سونےو جٹ زمیندار ہوتا، اگر مزدور ہوتے تاں، کام کاج کر کے تھکے ہوتے تاں، جس طرح بھی ہو، جس حالت دے اندر بھی ہو، پاویں 2 رکعتاں پڑھ لیا کرو، لیکن پڑھیا کرو۔ اے نماز اللہ نو بڑی پسند ہے، اللہ نو بڑی محبوب ہے۔ میرے آقا فرماندے نے رات نو اٹھ کے نفلی عبادت کریا کر، اللہ تینو جنت بھی دے گا تے محمد دے نال دوے گا صلی اللہ علیہ وسلم۔ کہ قرآن بھی تے اے ہی رہنمائی کر رہے ہیں نا۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ وہ کیسے قسمتاں والے ہونگے، وہ کیسے مقدراں والے ہونگے جنہاں نو جنت دے اندر یارو میرے مصطفیٰ دی رفاقت نصیب ہوئے گی۔ آپ 5 بندے ہو گئے نے، آؤ 6ویں دی گل سناواں، حدیث پاک دے اندر موجود ہے۔ 6واں او بندہ جنوں جنت دے اندر میرے پیغمبر دی رفاقت ملے گی۔ حدیث دے ذرا الفاظ سنو، نبی علیہ السلام فرماندے نے من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ۔ میرے آقا فرماندے نے جن نے میری سنت نال پیار کیتا انہیں میں اللہ دے نبی نال پیار کیتا، جن نے اللہ دے نبی نال پیار کیتا، کملی والے نے فرمایا، میرے مرشد نے فرمایا، اللہ دے نبی نے جناب بات دی وضاحت فرما دیتی، فرمایا کانا معی فی الجنہ، او بندہ انج جنت میرے نال ہوئے گا جویں اے 2 انگلیاں نال نے، انج جنت دی اندر او میرا ہمسایا ہوئے گا۔ اللہ جنت انہاں نو میری رفاقت عطا فرما دیں گے۔ او ویریا نبی پاک دی سنت مر مٹ جایا کر، نبی دی سنت نال پیار کریا کر، نبی دی سنت نو جناب اپنے گلے دی مالا بنا لیا کر۔ نبی دی سنت دے نال پیار کرنا ساڈا کام ہے، جنت دے اندر نبی دی رفاقت دینا، آمنہ دے لال دا ساتھ دینا عرش والے رب دا کام ہے۔ تے ترجمانی کرن والا گل بڑی پیاری کردا ہے، آندا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا ہی او دا رتبہ کمال ہوئے گا۔ آقا جا سواری تے سوار ہونگے، اے نال نال مدنی دے یار ہونگے، ہاتھ جا سواری دی مہار پھڑ کے اے نال نال چل دا بلال ہوئے گا۔ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا ہی او دا رتبہ کمال ہوئے گا۔ تے فیصلہ بادیا ذرا تڑپ جائیں، آویگ میرے مصطفیٰ علیہ السلام دیاں ادامہ نال پیار کر، سنت رسول نال پیار کر لے، نالے اپنا سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ او ویرا کوثرہ دا جام سانو ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا ہی او دا رتبہ کمال ہوئے گا۔ واہ محبوب سونیا، او کیسے قسمتاں والے ہونگے جنہاں نو جنت دے اندر تہاڈی رفاقت مل جائے گی، جنہاں نو جنت دے اندر تہاڈا گوانڈ نصیب ہو جائے گا۔ آؤ ایک اور حدیث سناواں، یہ 7واں کیڑا بندہ ہے جنہوں جنت دے اندر میرے پیغمبر دی رفاقت نصیب ہوئے گی۔ یہ روایت مسلم دی اندر موجود ہے۔ آن والا عرابی میرے مصطفیٰ علیہ السلام دے کول آیا ہے، آکے اندہ اللہ دے نبی جی یہ دسو کہ قیامت کدوں آئے گی؟ میرے آقا فرماندے نے پروانے تو آکے قیامت دا تے سوال کر لے ہے، قیامت
قیامت دا علم رب دے کول ہے اللہ نے اے علم کسے نو دتا ہی کوئی نہیں لیکن ایک گل تے دس نا تینوں قیامت دی فکر تے بڑی لگی ہے پوچھنا ہے حضور قیامت کدوں آئے گی اور پروانیاں دس دے صحیح تو قیامت واسطے تیاری کی کیتی ہے کیڑے نیک عمل تو جمع کیتے نے نبی دا پروانہ اے عرابی اکھاں جو اتھرو نکل آئے نے آندہ اللہ دے نبی جی بڑیاں لمیاں چوڑیاں عبادتاں دا تے مینوں پتہ نہیں پر ایک گل ہے وے میں دنیا کائنات دی اندر سب تو زیادہ پیار سب تو زیادہ محبت اگر کرنا ماں اللہ دے نبی نال کرنا ماں تے میرے آقا علیہ السلام نے کی فرمایا ہے المرء مع من احبا او پروانیاں پھر راضی ہو جا اس بات تے جیڑا دنیا تے جدے نال پیار کردا ہے او جنت او دے نال ہی ہوئے گا او قیامت نو او دے نال ہی ہوئے گا فیصلہ بادیو ایتھے ایک گل میرے تو آڈے سمجھن والی بھی ہے اگر ساڑی محبت اداکاراں دے نالے اگر محبت گلوکاراں دے نالے اگر محبت قوالاں دے نالے اگر محبت گویاں دے نالے اگر محبت انہاں گندے لوگاں دے نالے یار پھر ڈریا کر کتے اللہ ذوالجلال قیامت دے دن انہاں گندیاں لوگاں دی صف چ کھڑیاں نہ کر دے وے اگر محبت انبیاء دے نالے اگر محبت شہداء دے نالے اگر محبت اولیاء دے نالے اگر محبت علماء دے نالے پھر مینوں کہن دے قیامت دا دن ہوئے گا اللہ جنت چ ساتھ بھی دے گا تے انہاں عظیم لوگاں دا عطا فرمائے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اٹھواں بندہ نبی علیہ السلام دا پروانہ حضرت ثوبان رضی اللہ تعالی سب کہو رضی اللہ تعالی اچھا کوئی گل نہیں یار بندے تھوڑے ہون تے دل تھوڑا نہیں ہونا چاہیے بندے دا تے کی گل تانوں کو ماشاءاللہ کو تھوڑا جا کو خطیب نو کو جواب شواب دے چھڑیا کرو حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ حضور مسجد دے اندر تشریف فرما آ گیا نبی دا پروان اے حدیث صحیح بخاری چ حضرت امام بخاری نے 7 وری بیان کی تھی اے حدیث اور اسی طرح اے حدیث جیڑی میں پڑھن لگا سارے محدثین نے ساریاں حدیث دیاں کتاباں جو کٹھی کیتی جائے تے 282 وری ذکر ہوئی جائے نبی پاک دے کول آیا ہے رنگ چہرے دا بدلیا ہے متغیر ہویا ہے چہرے تے پریشانی دے آثار نے آ کے انج مرشد دے مصطفیٰ دے محبوب دے سامنے بہ گیا ہے تے اکاں چو اتھرو جے شروع ہو گئے آمینہ دلال علیہ السلام پوچھ دینے سبحان ہے جی اللہ دے رسول بھئی آج پریشان بڑا لگنا ہے بڑا پریشان جاپنا ہے خیر تا ہے اللہ دے نبی جی گل کیڑی دساں تے کیڑی نہ دساں سونے ہو میں آج سوچ رہا سی گھر بیٹھا کہ سبحان تیرے تے کو غم آمد ہے مصیبت آمدی ہے پریشانی آمدی ہے حضور یا میں بیمار شمار ہو جانا اللہ دے نبی جی میں کروں ناٹنا وا میں کروں ٹورنا وا آ کے تواڈے رخ انور دی زیارت کرنا وا تے میرے سارے غم ختم ہو جاندے نے میریاں بیماریاں ختم ہو جاندیاں نے حضور میریاں پریشانیاں مک جاندیاں نے تواڈا سونا خوبصورت چہرہ میں جدوں ویکھنا سونےو میرے سارے غم ختم ہو جاندے نے کیوں اے چہرہ مصطفیٰ دا ہے چہرہ آمینہ دلال دا ہے چہرہ مصطفیٰ دا ہے اللہ بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ دی قبر منور فرمائے گل بڑی پیاری کر گئے گل چہرے دی آئی ہے تے کر دیاں آندے نے میرے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگوں اے کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں ایک ہور بولیا تے انہیں اپنی محبت دا اظہار کیتا انہیں پتا کی گیا
आंदा कद काठ सोना बंतर बनावट खत्म हो गई मेरे सोने ते सजावट हुसीना जमीला दा मुंह मोड़ दिता रब सोने नू बना के कलम तोड़ दिता। ये हर एक ने अपनी अपनी मुहब्बत दा इजहार कीता है। हजरत सैयदा माँ जी आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा किते हजरत हसन बिन साबित रजी अल्लाह तआला अन्हो दीगर असहाबे रसूल नबी पाक दियां बीवियां आप दियां सहाबियात अपने अपने जनाब ख्यालात दा इजहार करते ने नबी अलैहिस्सलातु वस्सलाम दे हुस्न नू बयान करते ने। अगर मैं इस पासे चला जावां ते गल दूर निकल जाएगी। मैं गल जेड़ी दसनी चाहना हजरत सुभान रजी अल्लाह तआला अन्हो आंदे ने सोनियो तुहाडा रुख अनवर वेना ते परेशानियां खत्म हो जांदियां ने हजूर टेंशनां मुक जांदियां ने। अज मैं सोच रहा सी सुभान और यार दुनिया ते रोजाना मुस्तफा नू ना वेखें अब मुर्शद पाक दी जियारत ना करें मुस्तफा दा जाके दीदार ना करें हजूर मैनू सुकून नहीं मिलता। अल्लाह दे नबी जी मैं घरों आउना ते आके तुहाडे चेहरे दी जियारत करना मैं जनाब अपने आप नू सुकून दे अंदर महसूस करना। अज फिक्र ये पैदा हो गई सुभान तू अल्लाह दे नबी दा सहाबी है अल्लाह दे नबी ते अल्लाह दे महबूब ने ना अल्लाह दे नबी दा दर्जा क़यामत नू सब तो उच्चा जन्नत च होएगा। हुजूर अगर असी जन्नत च चले जाइए पता नहीं जाना है या नहीं ये ते अल्लाह ने क़यामत दे दिन फैसला करना है। अगर साडे अमल चंगे होए ते असी जन्नत च चले जावांगे लेकिन सोनिया साडा दर्जा नीवा होएगा तुहाडा दर्जा सब तो उच्चा होएगा। मैं जन्नत दे अंदर रोजाना तुहानू किवें वेखांगा तुहाडा किवें दीदार करांगा तुसी उच्चे दर्जे ते मैं नीवें दर्जे ते किवें दीदार मुमकिन होएगा। मुस्तफा चुप ने अल्लाह दे नबी चुप ने फौरन आसमान तो कुरान दे के जिबरील नू अल्लाह ने मुस्तफा वाल भेज दिया। सही बुखारी किताब तफसीर अल्लाह दा कुरान आया है अल्लाह फरमांदे ने वमन युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनामल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वशुहदाए वस्सालिहीन व हसुन उलाइका रफीका। सोनिया तुहाडा परवाना साडा वली परेशान हो गया इनू दिलासा दे दियो तसल्ली दे दियो दुनिया कायनात अंदर अल्लाह ते अल्लाह दे नबी दी अतात करके आना ताबियादारी करके आना फरमा बरदारी करके आना गल मन के आना तुहाडा काम है ते जन्नत अपने नबी दा साथ देना मैं अर्श वाले रब दा काम है। हजरत सुभान हजरत अनस दीगर असहाबे रसूल जेड़े कोल बैठे सी ना आंदे ने सानू चा चढ़ गए असी जिंदगी च कदी इन्ने खुश नहीं सी होए जदों ए कुरान दी ऐत सुन के खुश होए आ। अरशां वाले रब्बा तू आसमान ते जान है साडे दिल दे अंदर सब तो ज्यादा प्यार ते मुहब्बत ते अल्लाह दे नबी दा असी अल्लाह दे नबी दी अतात ते फरमा बरदारी करने और फैसला बादियो क़यामत दा दिन होएगा। अल्लाह जुल जलाल ने किधरे सवाल नहीं करना कि दस हजरत इमाम अबू हनीफा दी तकलीद करके आए हैं कि नहीं हजरत इमाम शाफी दी तकलीद करके आए हैं कि नहीं हजरत अहमद बिन हम्बल दी तकलीद कीती है या नहीं हजरत इमाम मालिक दी तकलीद कीती है या नहीं। अल्लाह दी कसम ये सवाल मेरे तेरे कोलों नहीं होना। हाँ रब ये पूछ लैनगे दस मेरे नबी दी अतात करके आया या नहीं करके आया। इस वास्ते नबी दी अतात कर मुस्तफा दी ताबियादारी कर। ले मैं गल मुकाउन लगा ते जरा तवज्जो कर लई 8 बंदे हो गए 10 करिए ते बात मुका दईए 9वां केड़ा बंदा है जेड़ा जन्नत दे अंदर मुस्तफा दा गवांडी होएगा नबी पाक दी रफाकत जिन्नू नसीब हो जाएगी। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने जेड़ा मेरा उम्मती सब तो ज्यादा मेरे ते दरूद पाक पढ़दा है कसरत दे नाल मेरे ते दरूद पाक पढ़दा है अल्लाह दे नबी ने फरमाया जेड़ा मेरे ते जिन्ना ज्यादा दरूद पढ़ेगा ओना जन्नत च मेरे नेड़े होएगा ओना क़यामत नू मेरे नजदीक होएगा। नबी पाक ते दरूद पाक पढ़िया करो
کرو کیوں اللہ ذل جلال دی قسم ہے درود پاک پڑھن دے نال بندے دے گناہ معاف ہو جاندے نے درود پاک پڑھن دے نال اللہ بندے دے نامہ اعمال دے اندر نیکیاں دا اضافہ کر دیندے نے درود پاک پڑھن دے نال سونے تے اللہ بندے دے غم مکا دیندے نے اللہ غربتاں ختم کر دیندے نے اللہ پریشانیاں مکا دیندے نے اور درود پاک پڑھن دے نال اللہ اپنیاں رحمتاں دا اپنے بندے تے نزول فرما دیندے نے بلکہ ایک حدیث اندر میں پڑھے ہے آمینہ دلال فرماندے نے جیڑا میرے تے درود پڑھنا بھول گیا او جنت دا راہ ہی بھول گیا اس واسطے ایک کیویں ہو سکتا ہے مصطفیٰ تے اسی درود نہ پڑھیے یار پڑھیا کرو ایویں مسئلہ تانوں کسی نے غلط دسیا ہے اسی درود دے منکر نہیں اللہ دی قسم ساڈا واز درس تقریر جمعہ جنازہ الغرض کوئی عبادت اونی دیر تک مکمل نہیں ہوندی جدوں تک اسی مصطفیٰ تے اوریجنل جینون درود پاک نہ پڑھ لئی اے بھی ساڈا مصطفیٰ نال پیار جے محبت جے کہ نہ مرضی کو عربی دان کیوں نہ ہوئے سانو مصطفیٰ دی زبان تے یقین ہے کہ جیڑا درود مصطفیٰ دے گئے نے سانو او دے تو چنگا اسی بنا ہی نہیں سکتے لوڑ کا دیئے اسی نے پڑھیا کرو درود رج کے پڑھیا کرو پر او پڑھیا کرو جیڑا مصطفیٰ نے دسیا او موجود ہے کہ نہیں حدیث دیاں کتاباں اندر موجود ہے راوی دا نام موجود ہے حدیث دی کتاب دا نام موجود ہے نبی دی زبان جو نکلے الفاظ موجود نے ایڈے ایڈے لمے لوکاں درود بنائے نے اللہ دی قسم انہاں دی سند ہی کوئی نہیں راوی دا نام ہی کوئی نہیں حدیث دی کتاب دا نام ہی کوئی نہیں او پڑھو جیڑے وحی والی زبان چو نکلے نے جیڑے مکی مدنی سرکار دی زبان چو نکلے نے دعا کرو اللہ سانو او پڑھن دی توفیق عطا فرما دے فرمایا میرے تے درود پاک کثرت دے نال پڑھن والا او جنت دی اندر اونا میرے نزدیک ہوئے گا جنہ زیادہ میرے تے درود پڑے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا دسواں کیڑا بندہ ہے جنہوں جنت دے اندر نبی دی رفاقت ملے گی آمینہ دلال دا ساتھ جنت دے اندر میسر آئے گا حدیث پاک دے اندر موجود ہے نبی علیہ السلام فرماندے نے آنا وقافل الیتیم ہاکذا فی الجنہ میرے آقا فرماندے نے میں تے یتیم دی کفالت کرنا والا اس طرح جنت دے اندر کٹھے ہوواں گے یعنی ساڈا گھر ایک دوسرے دے نال نال ہوئے گا ساڈا بنگلہ ایک دوسرے دے قریب ہوئے گا ساڈی کوٹھی ایک دوسرے دے نال سانجی ہوئے گی آقا فرماندے نے آنا وقافل الیتیم ہاکذا فی الجنہ میں تے یتیم دی کفالت کرنے والا اللہ دی جنت دے اندر کٹھے ہوواں گے میرے مصطفیٰ یتیمہ نال بڑا پیار کر دے کیوں مصطفیٰ خود یتیم پیدا ہوئے سی آن والا میرے پاک پیغمبر دے کول آیا ہے اللہ دے نبی جی اے دسو میرے رزق دے اندر برکت نہیں رہ گئی رزق دے اندر برکت کیویں آئے گی میرے آقا فرماندے نے جا کسے یتیم نو لب لے یتیم نو نال بٹھا کے روٹی کھوایا کر کھانا کھلایا کر اللہ تیرے رزق دے اندر برکتاں پا دین گے ایک ہور نے سوال کیتا اللہ دے نبی جی میرا دل بڑا سخت ہو گیا ہے دسو دل دی نرمی کیویں میسر آ سکتی ہے میرے پاک پیغمبر اسلام فرماندے نے اور پروانے آئے کسے یتیم نو لب لے اونو جناب لب کے او دے سر تے شفقت دا ہاتھ رکھیا کر اے دے تینو دو فائدے ہون گے ایک تے اللہ تیرے دل نو نرم کر دین گے دوسرا جننے وال تیرے ہاتھ دے نیچے ہون گے اللہ اینیاں نیکیاں تینو عطا فرما دین گے یار جیڑے بچے چھوٹے چھوٹے باپ چھڑ کے چلا گیا باپ دیاں محبتاں تو اے بچے محروم
معلوم ہو گیا انہاں نال پیار کر انہاں دے نال محبت کر یہ میرے پاک پیغمبر اسلام دی سیرت ہے خود میرے مصطفیٰ علیہ السلام یتیماں نال پیار کر دے رہے یتیماں دے نال محبت کر دے رہے اور مینوں یاد آیا جنگ موتا دا واقعہ ہے حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ حضرت شیر خدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دے بھائی حضرت جعفر رضی اللہ تعالی عنہ جنگ موتا دے اندر شہید ہو جاندے نے اللہ نے منصب شہادت عطا فرما دیتا ہے انہاں دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں میرے پاک پیغمبر نو اطلاعاں مل دیاں نے اللہ دے نبی اپنے چاچا زاد بھائی دے کر جاندے نے ماں نو پتہ چلدا ہے اللہ نے جنگ موتا دے اندر جناب مسلماناں نو فتح کامیابی عطا فرما دیتی ہے حضرت جعفر دی اہلیہ نو پتہ نہیں کہ میرا شوہر تے اس جنگ دے اندر شہید ہو گیا ہے اکرمہ والی اپنے چھوٹے چھوٹے معصوم بچیاں نو نہلا رہی ہے کپڑے پہنا رہی ہے آج کئیاں دنوں تو بعد باپ گھر آئے گا میں بچیاں نو نہلا دیاں میں نویں کپڑے پہنا دیاں پر اس بیچاری نو کون دسے انہاں بچیاں دا باپ تے شہید ہو چکے ہے اللہ دے نبی تشریف لے جاندے نے میرے پاک پیغمبر چار پائی تے جا کے بہ گئے انہاں یتیم چھوٹیاں چھوٹیاں تین بچیاں نو میرے مصطفیٰ نے اپنے قریب کر لیا ہے اللہ دے نبی نالے سر چمی جاندے نے نالے میرے پاک پیغمبر روئی جاندے نے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ دی اہلیہ آندی ہے اللہ دے نبی جی خیر تے ہے وینا عجیب معاملہ میں ویکھ رہی ہاں نالے تسی میریاں بیٹیاں نو چمی جاندے ہو نالے اکھاں چو اتھرو بہائی جاندے ہو وجہ کی ہے میرے پاک پیغمبر اپنے جذبات تے قابو نہ پا سکے میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈل پیاں چھم چھم آنسواں دیاں چڑیاں لگ دیاں جا رہیاں نے حضور اکھاں چو آنسو بہا رہے نے تے نال میرے آقا فرماندے نے جعفر دی زوجہ اللہ نے میرے جعفر نو جنگ موتا دے اندر منصب شہادت عطا فرما دیتا ہے تے اللہ نے جیڑا سلوک حضرت جعفر دے نال کیتا ہے اسلام دا علم دائیں ہاتھ دے اندر اٹھایا سی اے دائیں بازو کٹ گیا بائیں ہاتھ دے اندر اسلام دا چنڈا اٹھایا اے بائیں بازو بھی کٹ جاندہ ہے حضرت جعفر دے کولوں ایک ہور نبی دے پروانے نے بھج کے اسلام دا چنڈا پھاڑ لیا ہن اے دوویں بازو جنگ دے اندر کٹے گئے میرے آقا فرماندے نے اللہ نے مینوں دکھایا جنت دے اندر حضرت جعفر نو تیار بھی کیا جاندہ ہے یہ تیار اس واسطے کیا جاندہ ہے نا میرے آقا فرماندے نے میرے جعفر نو اللہ نے اینا بازوਆਂ دی جگہ تے دو پر عطا کر دیتے نے میرا پیارا جعفر اللہ دی جنت دے اندر پرواز کر رہے ہیں اللہ دی جنت دے اندر اڑدا پھردا ہے جنت دے پھل کھاندا پھردا ہے خیر میرے پاک پیغمبر نے انہاں یتیم بچیاں دے گھر اپنے گھروں کھانا بنوا کے منگوایا ہے نبی پاک انہاں یتیماں نال پیار کر دے رہا ہے میرے پاک پیغمبر بیوہ نو جناب کھلان دے رہا ہے اللہ دے پاک پیغمبر بیوہ خاتونہ دا آسرا بنے میرے پاک پیغمبر یتیماں نال محبتاں کر دے رہا ہے اور اسے واسطے تے فرمایا نا آنا وقافل الیتیم آقا زافل جنہ اللہ دی قسم نبی پاک دی زبان جو خوبصورت الفاظ نکلے فرمایا میں تے یتیم دی کفالت کرنے والے جنت دے اندر کٹھے ہووانگے اور میں جنہ نبی پاک دی سیرت نو پڑھیا ویریو میرے نبی نے میں نہیں پڑھیا کتے کہ کدی کسے یتیم دے کروں کھاتا ہوئے یہ تے ساڈا حوصلہ ہے نا کہ اسی یتیم دے کروں کھا لینے ہاں میرا نبی یتیماں نو کھواندا سی انہاں دے کروں کھاندا نہیں سی اللہ دے پاک پیغمبر نے اے دن یتیمی دے خود ویکھے سن اور او ذرا منظر یاد تے کرو نا آمینہ دلال علیہ السلام اجے دنیا تے آئے نہیں میرے پاک پیغمبر دے ابو جی پہلے دنیا تو تشریف لے گئے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دنیا تے آئے نے میرے مصطفیٰ علیہ السلام نے یتیمی دی حالت دے اندر اپنی اکھاں کھولیاں نے ہن میرے مصطفیٰ علیہ السلام اپنے باپ دیاں کمیاں محسوس کر دے رہے اور میں سن
18 ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਗਿਆ ਨਾ ਜਿੱਥੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਘਰ ਹੈ ਅੱਜ ਕੱਲ ਉੱਥੇ ਮਕਤਬ ਹੈ ਲਾਇਬ੍ਰੇਰੀ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਉਮੁਲ ਕੁਰਾ ਦੇ ਕੁਝ ਸਾਥੀ ਸੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਲੈ ਕੇ ਜਾਈਏ ਜਿੱਥੇ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਬੀਬੀ ਆਮਿਨਾ ਦਾ ਘਰ ਹੈ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਿਸ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਹੋਏ ਖੈਰ ਉਹ ਲਾਇਬ੍ਰੇਰੀ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਦਾਖਲ ਹੋ ਗਏ ਤੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਾ ਮੂੰਹ ਬਾਹਰ ਨੂੰ ਕਰਕੇ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਤੇ ਉਹ ਤਖਯਰ ਦੇ ਖਿਆਲਾਤ ਮੇਰੇ ਦਿਮਾਗ ਦੇ ਅੰਦਰ ਆ ਰਿਹਾ ਸਾਥੀ ਕਹਿਣ ਵੀ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਅੰਦਰ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਮੈਂ ਆਪਣੇ ਚਿਹਰੇ ਦਾ ਰੁਖ ਬਾਹਰ ਨੂੰ ਕਰ ਲਿਆ ਤੇ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਂਸੂ ਚਮ ਚਮ ਜਾਰੀ ਨੇ ਕਿ ਯਾਰ ਅਬਦੁਲ ਖਾਲਕ ਸ਼ਾਇਦ ਇੱਥੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਘਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੀ ਦਹਲੀਜ਼ ਹੋਏਗਾ ਮੈਂ ਆਪਣੇ ਤਸੱਵਰ ਨਾਲ ਸੋਚ ਰਿਹਾ ਸ਼ਾਇਦ ਇੱਥੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਘਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਬੂਹਾ ਹੋਏਗਾ ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਉਮਰ 4 5 6 ਸਾਲ ਦੀ ਹੋਏਗੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਇਸ ਬੂਹੇ 'ਚ ਬਹਿ ਕੇ ਆਪਣੇ ਬਾਪ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਡੀਕਦੇ ਹੋਣਗੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਹੋਣਗੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ 'ਚ ਬੈਠੇ ਹੋਣਗੇ ਤੇ ਆਪਣੀ ਮਾਂ ਆਮਿਨਾ ਨੂੰ ਪੁੱਛਦੇ ਹੋਣਗੇ ਅੰਮੀ ਜੀ ਮੇਰਾ ਬਾਪ ਕਦੋਂ ਆਏਗਾ ਮੈਨੂੰ ਬਾਪ ਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਕਦੋਂ ਮਿਲਣਗੀਆਂ ਇਹ ਮੈਂ ਆਪਣੇ ਤਸੱਵਰਾਤ ਨਾਲ ਸੋਚਣਾ ਬਾਪ ਤੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ 2-2.5 ਮਹੀਨੇ ਫੌਤ ਹੋ ਚੁੱਕੇ ਨੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਯਤੀਮ ਪੈਦਾ ਹੋਏ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਗੱਲਾਂ ਖੋਲੀ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਮਾਂ ਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਹੋ ਹੀ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਜਨਾਬੇ ਆਮਿਨਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਬੇਟਾ ਤੇਰਾ ਬਾਪ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾ ਚੁੱਕਿਆ ਹੈ ਖੈਰ ਬਿਲ ਆਖਰ ਇੱਕ ਕਾਫਲਾ ਮਦੀਨੇ ਆਇਆ ਮੱਕਿਓਂ ਇਸ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਦੇ ਕੋਲ ਹਜ਼ਰਤ ਆਮਿਨਾ ਦੇ ਨਾਲ ਬੀਬੀ ਉम्मे ऐमन कुछ होर अफराद काफले दे नाल ने ये मक्कियों मदीने आए ने हजरत आमिना ने जनाबे अब्दुल्ला मक्कियों शाम दे इलाके वाल तजारत ली जा रहे सी ये मदीने जाके बीमार होए जनाबे अब्दुल्ला उत्थे फौत हो गए ये जनाब मदीने दे अंदर इन्हां दी तदफीन हो गई है हजरत सैयदा बीबी आमिना मेरे मुस्तफा नूं लैके मदीने आईयां ने अल्लाह दे नबी दी कबर दिखाई है खैर कुछ दिन रह के हुण वापसी दा सफर इंज करके मुकामे अबवा वल्लों हो रहा है ऐ ही रस्ता उदों चलदा सी मक्के तो मदीने दा जेड़ा सफर है अज अगर जाओ जद्दे तो डायरेक्ट सफर करके मदीने जाओ ना ते जद्दे तो 80-85 किलोमीटर सफर कर लो ते इस पासे एक जनाब पेट्रोल पंप दे नाल ही वो जगह पिछे बैक साइड ते जिन्नू मुकामे अबवा किया जाता है साथी नाल सी कहन लगे तुसी अक्सर अपने खिताबात अंदर बयान करते हो ऐ ओही जगह है जिथे अल्लाह दे नबी दी वालदा सैयदा बीबी आमिना बीमार हो गई मेरे पाक पैगंबर दी वालदा मेरे मुस्तफा अली इस्लाम नूं लैके वापस मक्के आ रही ने मुकामे अबवा ते पहुँच दियां ने आखरत दा पैगाम आ जांदा है आखरत दा स्नेहा आ जांदा है मेरे पाक पैगंबर दी वालदा बीमार हो जांदियां ने मां आमिना बीमार लेटी है अल्लाह दे पाक पैगंबर उम्र 6 साल दी है ते मैं ते सोचिया करना हजरत सैयदा बीबी आमिना ने मेरे मुस्तफा अली इस्लाम नूं सीने ते लटाया होएगा तुहानू पता है मावां दा औलाद नाल प्यार किन्ना हुंदा है फिर ओ मां जिन्नू ये पता है मेरे पुत्र दा बाप ते है कोई नहीं हजरत बीबी आमिना मेरे मुस्तफा दा कदी सिर चुमदी है मां आमिना कदी अल्लाह दे नबी दे रुखसार चुमदी होएगी कदी अपने लाल दे होंठ चुमदी होएगी बीबी आमिना मेरे मुस्तफा नूं चुमी जा रही है ते नाल कहंदी है मेरे पुत्र तू ते अपने अबू दा प्यार भी नहीं वेखिया अज तेरी मां भी बीमार है ते मैनू इंज लगदा है कि जिवें मैनू तेरियां जवानियां वेखनियां नसीब नहीं होनियां मां ये गल्लां करके रोई जांदी है ते मैं सोचना हुन्ना अल्लाह दे नबी करीब बैठे होणगे अल्लाह दे नबी अपने निक्के निक्के हत्थां दे नाल कदी अपनी अम्मी दा सिर दबांदे होणगे कदी अपनी अम्मी दे बाजू दबांदे होणगे अपने छोटे छोटे हत्थां दे नाल यार 6 साल दी उम्र वाला किन्नी को उम्र हुंदी है कदी अपनी अम्मी दे पांव मुबारक दबांदे होणगे ते बीबी आमिना मेरे पैगंबर नूं जनाब प्यार करी जांदी है ते नाल एक गल करदी है पता की आंदी है मक्का दूर ते दूर मदीना खैशा खबर न कोई
وچ پردیس مقدر والی اج بات برابر ہوئی تے ویکھے پئی یتیم نبی نو اج لگیاں گون جدائیاں اے درد و ہنجو جاری ہویاں تے باتاں عجب سنائیاں تے بی بی آمینہ ایک گل کر دی آندی ہے پتر عمر تیری وچ برکت ہووے میں بہت دعا فرمائی ویکھ نہ گیا تینوں باپ پیارا تے ٹر چلی اجمائی تے نال پتہ کی آندیاں نے اے درد و ہنجو جاری ہویاں تے باتاں عجب سنائیاں اسی اج یتیم محمد کولوں لگے کرن جدائیاں میرے پاک پیغمبر دی امی جان بیمار نے بی بی آمینہ نے بی بی ام ایمن نو قریب بلا لیا اے او بی بی ام ایمن نے جدے متعلق میرے مصطفیٰ علیہ السلام فرمایا کر دے سی امی بعد امی میری ماں آمینہ تو بعد ام ایمن نے میرے نال ماما والا پیار کیتا ہے ام ایمن نے میرے نال ماما والیاں محبتاں کیتیاں نے بی بی ام ایمن نو قریب بلا لیا جاندہ ہے سیرت نگاراں نے لکھیا ہے میرے پاک پیغمبر دی والدہ محترمہ نے اینج کر کے اللہ دے محبوب نبی دا اللہ دے محبوب پیارے محبوب دا میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم دا اپنے لال دا عبداللہ دے لخت جگر دا عبد المطلب دے پوترے دا اپنے چان دا اس طرح بازو پھڑ کے بی بی ام ایمن دے ہاتھ دے اندر دے دیتا ہے دے نال بی بی آمینہ اینج کر کے ایک ترلا کر دیاں نے نی ام ایمن اے میرے لال دا ہاتھ پھڑ لے تے جا کے سردار عبد المطلب دے ہاتھ دے اندر دے دیویں میرے والوں ایک ترلا کر دیویں میرے والوں ایک منت کر دیویں اے سردار جی اے میرا بیٹا تے اج دورا یتیم ہو گیا ہے ابو دا پیار تے میرے پتر نے ویکھیا نہیں سی اج ماں وی یتیم چھڈ کے جا رہی ہے حضرت سیدہ بی بی ام ایمن میرے مصطفیٰ دا ہاتھ پھڑ لیندیاں نے خیر بی بی آمینہ تے اس جگہ تے فوت ہو جاندیاں نے ایتھے انہاں دی جناب قبر بن جاندی ہے تے اس طرح کر کے سردار عبد المطلب روزانہ باہر نکل دینے اپنے گھروں باہر آ کے مکے دے رستے تے جیڑا مدینے نو راہ جاندا ویندے نے اللہ خیر ہووے اجے تک میری تھی میری نو آمینہ واپس نہیں آئی اجے تک میرا پوترا واپس نہیں آیا روزانہ انتظار کر دینے اج پھر انتظار چ کھڑے نے اس طرح کر کے قافلہ آ رہے ہے تے جناب بی بی ام ایمن دے ہاتھ دے اندر نبی پاک دا ہاتھ جویں جویں دادا جی قریب آ رہے نے تے توانو پتہ ہے یتیم تے آسرے لبدا ہوندا ہے میرے پاک پیغمبر نے اپنے دادا جی نو ویکھیا بی بی ام ایمن دے کولوں ہاتھ چڑا کے میرے آقا دادا جی نال جا کے چمڑ جاندے نے تے بی بی ام ایمن سردار جی نو پیغام دے دیندیاں نے سردار جی تواڈی بیٹی یعنی عبداللہ دی بیوی تواڈی نو دا پیغام اے سی کہ میرے بیٹے نو ابو والا پیار بھی دینا ہے تے امی والا پیار بھی دینا ہے سردار جی نے پھر بڑی محبت مصطفیٰ نال کی تھی بیت اللہ دے قریب نا حضرت سردار عبد المطلب اپنی نشست لگاندے ہوندے سی انہاں دی نشست تے کدی انہاں دا پتر بھی آ کے نہیں سی بیٹھا اللہ دے نبی آمدے تے سردار جی اپنے نال بٹھاندے پر سونیو یتیمی دے دن بندے نو نہیں بھولدے اور میرے مصطفیٰ یہ دن یاد کردے ہوندے سی تے رویا کردے سی صحیح مسلم جو ہوندہ ہے میرے مصطفیٰ علیہ السلام اس رستے جو ایک دفعہ گزرے مصطفیٰ دے صحابہ نال نے نبی علیہ السلام اپنی ماں دی قبر تے آئے
اللہ دے نبی نالے ماں دی قبر تے انج کر کے ہاتھ پھیری جاندے نے تے نالے میرے پیغمبر روئی جاندے نے تے بعض سیرت نگاراں نے تے اتھوں تک لکھیا ہے میرے آقا فرماندے نے صحابیو اج اگر میری ماں آمنہ زندہ ہوندی میں اللہ دا نبی نماز پڑھ لیا ہوندا میری ماں مینوں آواز دیندی میں فرض نماز توڑ کے امی دی گل سن لیندا اور نبی علیہ الصلوۃ والسلام جدوں مکے والے آپ نو زخمی کیتا نا زخمی میرے پیغمبر جسم مبارک خون دے نال بھریا ہے زخم آئے نے ابو جہل نے ایک اونٹ دی ہڈی لے کے میرے مصطفیٰ علیہ السلام نو زخمی کیتا ہے آپ واپس گھر آ گئے مکے دا ہی واقعہ ہے میرے آقا گھر آئے نے تانوں پتہ ہے پتر تے رب نے دے کے تینوں ہی واپس لے لے ہن میرے پیغمبر دیاں بیٹیاں ہی بیٹیاں نے بیٹیاں اپنی چادر ساڑ کے گھر دے اندر کوئی ٹاٹ ساڑ کے میرے پیغمبر دے زخماں تے سوار رکھ دیاں نے تاکہ خون مندمل ہو جائے تے نال آندیاں نے ابو جی تسی انہاں نو کچھ نہ کیا کرو سانو کچھ کہہ لیا کرو اسی تواڈی گل من وی لواں گیاں میرے آقا فرماندے نے پتر میں انہاں دا برا تے نہیں سوچدا میں تے انہاں نو جہنم والوں موڑ کے جہنم والوں ول کے اللہ دی جنت دے اندر لے جانا چاہنا وا تے خیر میرے پیغمبر نو اس موقع تے بڑیاں یاداں اپنے باپ دیاں آ رہیاں نے اللہ دے نبی نالے روئی جاندے نے نالے بیٹیاں دے سامنے اپنے باپ نو یاد کری جاندے نے کاش اج میرا باپ عبداللہ ہوندا میری کمر تے ہاتھ رکھ دیندا اج میرے بدلے لے کے وکھا دیندا اج کاش اللہ نے مینوں ماں جمیا ویر دیتا ہوندا تے اج میرا دستو بازو بن جاندا اللہ پتر دیتے سی اللہ انہاں نوں دنیا تو نہ لے کے جاندا اج پتر ہی جوان ہو جاندے تے باپ دے نال جناب تعاون کر دے تبلیغ دے میدان دے اندر میرا ساتھ دیندے اللہ دے نبی باپ دیاں کمیاں محسوس کر رہے نے بھراواں دیاں کمیاں محسوس کر رہے نے انہاں موقعاں تے ایک کمیاں پھر بندے نو چیتے آمدیاں نے نا اے سارا مندر اے حضرت امیر حمزہ دی لونڈی اپنے مکان دی کھڑکی چوں ویندی پئی ہے تے اللہ دے نبی روئی جاندے نے نالے اپنے باپ عبداللہ نو یاد کر رہے نے تے حضرت امیر حمزہ شام نو واپس آئے نے شکار کھیڈن گئے سی جدوں آئے نا تے لونڈی آندی ہے سردار جی کادیاں سرداریاں لئی پھر دے ہو تہاڈا یتیم بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم ماراں کھاندا پھردا ہے جیدا دل کردا مار کے چلا جاندا ہے اج میں اللہ دے پیارے نبی نو روندیاں ویکھیا ہے اللہ دے محبوب نبی اپنے باپ عبداللہ نو بڑے یاد فرما رہے سی تے امیر حمزہ نو پتہ کی آندی ہے اے مر جو قریشیو ڈب شرم جا کھا کے محمد نو چلا گیا اج ابو جال مار کے جے کر اج زندہ ہوندا عبداللہ تے پھڑدا للکار کے کون مدد کر سی اس نادار دی چوک مدینے والے احمد مختار دی میرے مصطفیٰ علیہ السلام ساری زندگی باپ دیاں کمیاں محسوس کر دے رہے اس واسطے سونے ہو میرے مصطفیٰ کیوں نہ یتیماں نال پیار کر دے کیوں نہ یتیماں دی کفالت کر دے خود اے دن میرے مصطفیٰ نے بچپن دے اندر دیکھے فرمایا آنا وکافل الیتیم ہا کذا فی الجنہ میں اور یتیم دی کفالت کرنے والا جویں اے دو انگلیاں اکٹھیاں نے اسی جنت دے اندر اکٹھے ہوواں گے اللہ پاک اگے دعا ہے اللہ مینوں تانوں سارے نوں جنت دے اندر مصطفیٰ دا ساتھ نصیب فرما دے میں اختصار دے نال جمعہ سی اور پھر مغرب ٹائم بھی ایک جگہ تے درس سی پھر تساں ساتھیاں دے کول بھی حاضری ہو گئی قبول فرمایا جے اللہ اگے دعا ہے اللہ سانو سارے نوں جنت دے اندر سونے نبی دا گوانڈ نصیب فرما دے نبی دا ساتھ دے دے 10 بندے میں بیان کیتے نے میں دہرا دیاں پھر ایک واری تاکہ ذہن نشین ہو جان پہلے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا ہے آپ فرماتے ہیں بیٹیاں دی کفالت کرنے والا ایک آپ نے فرمایا ایمانداری نال تجارت کرنے والا تاجر نبیاں دے نال ہوئے گا 2 اچھا اخلاق اپنان والا ناراضگی ہو جائے تے تیسرے دن دا سورج ڈبن تو پہلے صلح کرنے والا پھر
حضور فرماتے نے رات نو نفلی عبادت کرنے والا، قیام اللیل کرنے والا، رات نو اٹھ کے سجدے کرنے والا، پھر فرمایا میری سنت نال پیار کرنے والا، پھر فرمایا میرے نال سب تو زیادہ محبت کرنے والا، پھر فرمایا اللہ دے رسول دی اطاعت کرنے والا، پھر فرمایا میرے تے کثرت نال درود پاک پڑھنے والا، نمبر 10 فرمایا یتیم دی کفالت کرنے والا۔ لو ٹینشن نہ لیا جے، اے 10 عمل کرنا ساڈا کام ہے، دنیا تے چلو نبی دا ساتھ نہیں مل سکیا، انشاءاللہ فیصلہ بادیو تگڑے ہو جو پریشان نہ ہویا جے، انشاءاللہ اللہ جنت بھی دے گا تے سونے دے نال دے گا۔ اے کام کرنا ساڈا کام ہے تے گوانڈ دینا رب دا کام ہے۔ ہن تسی کہو گے بھی قاری صاحب ربانی صاحب اینے بندے جو عمل کرن لگ پین، کڈا وڈا پاکستان ہے، سعودی عرب ہے، فلانا ملک، تے کنیا کو ساتھ لبے گا۔ قاری صاحب میں پچھلے سال چلا گیا چشتیاں، وہ بھائی الیاس صاحب میرے دوست نے، وہ اتنے فیصلہ آباد ارشد مارکیٹ تے اسی طرح لاہور اعظم مارکیٹ کپڑے دا کام ہے انہوں دا، آندے جاندے رہندے نے۔ میں اتنے موضوع بیان کیتا تے کہن لگے ربانی صاحب مینوں سمجھ نہیں آتی بھی کوئی 5-4 گھر ادھر گوانڈ، کوئی 5-4 ادھر گوانڈ، کوئی اگے پیچھے 5-4 اینا کو آنڈ گوانڈ ہوندا ہے نا، اینے بندے جو عمل کرن لگ پین تے کیویں ہر بندے نو نبی پاک دا گوانڈ ملے گا؟ میں کہا جی تواڈے لئی تے مسئلہ سمجھنا مشکل ہی کوئی نہیں، بڑا سوکھا ہے۔ تسی ماشاءاللہ فیصل آباد جاندے رہندے ہو تے فیصل آباد دے بازار نے کنے؟ تانوں تے پتہ ہونا چاہیے کنے نے؟ 8۔ تسی کچہری بازار چوں واڑاؤ، ریل بازار چوں آ جاؤ، ادھر جناب کارخانے بازار چوں آ جاؤ، منٹ گمری چوں آ جاؤ، جھنگ چوں آ جاؤ، بھوانے چوں آ جاؤ، امی پور چوں آ جاؤ، چنیوڑ چوں واڑاؤ، جدھروں بھی داخل ہو وہ تے اگے کی ہوندا ہے؟ گھنٹہ گھر۔ یہ تے انگریز نے کٹیا نا شہر، یہ تے انگریز دی سوچ ہے یار وہ جنت نبی دا ساتھ رب نے دینا ہے، اے ٹینشن نہیں لینی بھی ہورے لبنا ہے یا نہیں لبنا، عمل کرنا ساڈا کام ہے، انشاءاللہ جنت نبی دا گوانڈ دینا عرش والے رب دا کام ہے۔ رب لی کو کام مشکل ہے؟ کوئی مشکل نہیں۔ اللہ اگے دعا ہے اللہ مینوں تانوں سارے نوں جنت سونے کملی والے دی رفاقت آپ دا ساتھ اور سنگت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانی، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمۃ انک انت الوہاب، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ الہ العالمین جتنے ساڈے احباب عزیز بیمار نے سونیا اپنی رحمت نال سب نو صحت یاب فرما، جسمانی روحانی بیماریاں دور فرما دے مولا۔ زمین تے بڑے دعا خانے نے، تیرے خزانے چ بہت بڑا شفا خانہ ہے، ہر بیماری دا علاج اتھے موجود ہے۔ سونیا ساڈے سارے دے جتنے عزیز پیارے بیمار نے اللہ اس مجلس محفل دے اندر کوئی میرا پیارا کوئی میری ماں بہن بیمار ہے، اللہ اپنی رحمت نال صحت یاب فرما دے۔ سونیا سانو اور ساڈیاں اولاداں نو اللہ جتوں تک ساڈا حلقہ احباب ہے اللہ سانو سارے نو تھانے کچہریاں ہسپتالاں دے برے تکیاں دے کولوں بچا کے رکھی مولا۔ سانو سارے نو ایمان والی صحت والی عافیت والی تندرستی والی لمبی زندگی عطا فرما دے اللہ جی۔ آئے دن حادثات ویکھ کے بالخصوص روڈ حادثے ویکھ کے دل بڑا ڈردا ہے۔ سونیا سانو سب نو روڈ حادثے دے کولوں محفوظ فرمانا، روڈ ایکسیڈنٹ دے کولوں محفوظ فرمانا مولا۔ جڑے ماپے بے اولاد نے نیک اولاد دے دے سونیا، جنہ بھیناں دے ویر نہیں اللہ نیک ویرے عطا فرما دے اللہ۔ جنہاں نو اولاداں دتیاں نے بیٹے بیٹیاں جوان ہو گئے اللہ، ماپے پریشان نے نیک رشتے نہیں مل رہے سونیا، نیک رشتیاں دا انتظام فرما دے سونیا مالکا۔ ساڈیاں تیاں دے بھیناں دے بیٹیاں بیٹیاں دے سب دے نصیب سونے فرما دے اللہ۔ تیرے گناہگار جے بندے ہاں اللہ، تیرے گھر چ بہ کے اللہ تیرے نبی دا ساتھ جنت چ منگنے ہاں سونیا۔ سانو سارے نو جنت چ مرشد پاک دا ساتھ نصیب فرما دے اللہ۔ نبی پاک دی رفاقت سانو سب نو نصیب فرما دی اللہ۔ اپنے اس گھر نو تا قیامت بعد فرما اللہ۔ میرے محترم پیارے بھائی شیخ قاری اسماعیل صاحب حافظہ اللہ تعالی اللہ، انہوں نے ایمان والی لمبی عمر عطا فرما
اللہ رزق حلال رج عطا فرما اللہ اسی تیرے سارے بندے اللہ تیرے در تے طلبگار بن کے بیٹھے ہیں اللہ سانو ساری زندگی چ کسے دا محتاج نہ کریں اللہ رزق حلال وافر عطا فرما دے لقمہ حرام دے کولوں محفوظ فرما لے سونے مالکا جویں تیرے گھر چ کٹھے ہیں اللہ سانو بار بار رمضان دے عمرے نصیب فرما دے اللہ بیت اللہ دی حاضری نصیب فرما دے اللہ بیت اللہ دے حج نصیب فرما دے سونے مسجد نبوی دیاں نمازاں نصیب فرما دے سونے مالکا اسلام دی جو پہلی مسجد قباء جتھے 2 رکعتاں پڑھیے مرشد پاک نے فرمایا عمرے دا ثواب ملدا ہے اللہ سارے اس مسجد دیاں نمازاں نصیب فرما دے مولا شاہا جویں تیرے گھر چ کٹھے ہاں قیامت نو اپنے عرش دے سائے تھلے کٹھیاں فرما دیں سونیا نبی پاک دے حوض کوثر تو سانو سارے نو مٹھا اور شہد نالوں مٹھا دودھ نالوں چٹا برف نالوں ٹھنڈا جام کوثر نصیب فرما دیں سونیا قیامت دے دن سانو ساڈے نبی دی شفاعت نصیب فرما کے جنت دا داخلہ نصیب فرما دیں سونے مالکا تسی بڑے رحیم ہو اللہ جی تسی بڑے کریم ہو مالکا ساڈے تو نیواں کوئی نہیں تے تیرے تو اچا کوئی نہیں شاہا تیرے گھر چ بہ کے تیرے بندیاں ہاتھ چک جو لے نے مالکا میرے محبوب نے فرمایا ہے کہ رب العالمین فرماندے نے بندے تو جدو میرے سامنے ہاتھ چک لینا ہے میں خالی لٹاواں مینوں شرم آندی ہے مالکا تسی تے شرما رکھ دے ہو ربا سانو خالی نہ موڑی مالکا میرے جتنے پیارے جو بھی نیک خواہش لے کے دعا کردے پے نے اللہ اپنی رحمت دے نال قبول فرما لے اللہ جڑے اولاد دی نعمت نو ترس دے نے یا کسے کول ایک بیٹا ہے ایک بیٹی یہ مزید دے طلبگار نے اللہ اپنے خزانے جو عطا فرما دے اللہ اپنے خزانے جو نیک اولاد دے دے مولا اولاد دیتی ہے تے ماپیاں دی فرما بردار بنا دے یا الہ العالمین سانو دین اور دین والیاں نال پیار کرن دی توفیق عطا فرما دے اللہ میرے جتنے پیارے رفقا تیرے کولو دعا کر دے پہنے اللہ سب دے دلاں دیاں تو جاننا ہے تیری ذات علیم بذات صدور ہے اللہ سب دے دلاں دیاں نیک خواہشات بن منگ پوریاں فرما دے صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ و ازواجہ و بناتہ و ذریتہ و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین یا رب ماشاءاللہ حیاک اللہ اللہم مزید فزید اللہ علم و عمل دی اندر برکت فرمائے اور ہر قسم دی نعمت نہ مالا مال فرمائے میرے محترم میرے شیخ عبدالخالق ربانی صاحب ماشاءاللہ جڑے ساتھی موجود نے 2 بجے وتر ہون گے دعا ہوئے گی اور انشاءاللہ اللہ دی رحمت دے نال جڑے ساتھی شب بیداری فرمان گے انہاں دے واسطے انشاءاللہ سحری دے کھانے دا انتظام بھی ہوئے گا انشاءاللہ